بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جی ہو گیا جی تقریباً جیہڑا نا 5:15 دا ہو گیا ٹائم، نہیں جی بھئی 5:30 ہو گئے جی۔ تے ادھر جا کر مجھاں اپنیاں ساریاں کھان لگیاں نیں پٹھے۔ تے جیہڑا نا تہاڈے واسطے اج اک گل نویں وچ، تہانوں پتہ اساں اگے اپنے چھت تے جیہڑا نا کبوتر رکھے نیں، کبوتر مطلب پجن رکھے نیں، تے اوہ ساڈی اگے اساں گھر وی رکھے نیں کبوتر، تے اوہ کدے میں گھر والے وی نہیں وکھائے نا کدے چھت تے چڑھے۔ تے ہن ساڈی صلاح وی جیہڑا نا اٹاں پئیاں نیں اونجے ای، تے اوہ کوئی چک چک کھڑدے نیں، تہانوں پتہ اے۔ فیر اساں آکھیا سانبھ لئیے اٹاں نیڑے لیا کے، اٹاں سانبھ کے لیاؤنے آں، فیر جیہڑا نا فیر اتے کالا وی بنا دے تے کبوتراں واسطے، تے فیر جیہڑا نا نالو نال تہانوں کبوتر وی وکھا کراں دے۔ تے ہن جیہڑا نا ساڈی صلاح وی جیہڑا نا اوہ ٹرالی اوس ڈیرے تے کھلوتی اے اوہناں دی، اوہ زمین چ، اوہ ٹرالی لے کے چلیے تے جیہڑا نا اٹاں لد کے لیاویے، فیر اگوں جیہڑا نا کوٹھے تے آلا بنا دے کبوتراں واسطے، تے نالے جتھے جیہڑا کوئی کم کرنا ہویا اٹاں نال، کئی جا وی اٹاں پئیاں نیں پر اوہ وی چک کے لیاؤنیاں نیں۔ تے فیر جیہڑا کوئی کم اٹاں نال کرنا ہویا، کوئی کھرلی شرلی بنانی ہوئی، بنا لاں کراں دے۔ تے ہن چلنے آں پنڈ، پنڈ جا کے جیہڑا نا اٹاں جیہڑیاں پئیاں نیں، ٹریکٹر لے کے چلنے آں تے لد کے لیاؤنے آں۔ کرو ایہہ کھلوتی جی ٹرالی، ہن ٹرالی چو کے تے چلنے آں۔ ٹیم آ گئی اے اک، دو، تے ابو لین گئے نیں ٹریکٹر، فیر لے کے چلنے آں۔ کرو جی ٹرالی چو لئی جے تے ہن چلے جے ٹرالی لے کے۔ لد کے لیاؤنے آں، چیک کر عوام کنی ہو گئی ہن۔ ایہہ دو بندے آئے جی۔ چیک کرو، ایہہ پئیاں جی اٹاں۔ چیک کرو جی، ایہہ اٹاں جی، ایہہ اوہ ککڑ تک، اوہ بیڑی تک ساریاں لدنیاں نیں۔ ہو گئی اے ٹرالی لوڈ ساری۔ باہر ٹرالی لد کتی جے تے ادھر چیک کرو ڈیری فارم، ڈیری فارم بنایا، سیلز پوائنٹ وی اے۔ کسے سیلز لینا اے بھائی ہوراں نال رابطہ کر سکدے۔ نمبر لکھا۔ لکھاؤ۔ 0303۔ یس۔ 832۔ ہاں۔ 0832۔ اوکے، نمبر یاد رکھے۔ نمبر یاد رکھیو تے مینشن وی کر چھڈی۔ ٹھیک اے۔ سیلز وی، ددھ وی، گاواں وی۔ پکا لگے آ نا، سائیلج فار سیل۔ چیک کرو جی، اندر وی سسٹم بہت نا او۔ اندر وی سسٹم اے۔ آ جاؤ۔ سیلج پے رہیا، ونڈا پے رہیا، بورا پے رہیا، فل محنتاں ہو رہیاں نیں۔ ادھر چیک کرو، پکھے لگے نیں، اتے شاور لگے نیں گاواں دے، پورا ڈیری فارم والا ماحول بنیا۔ کیوں جناب عالی؟ ہاں جی، تے ایہناں توں بغیر نہیں نا رہ سکدیاں۔ یس۔ ایہہ چاہندیاں نیں سانوں ذرا ٹھنڈا ماحول لبھے تے ایتھے دا موسم اے گرم۔ ہاں۔ تے ایہناں نوں تھوڑا جیہا ماحول دئیے تے تاں ہی ایہہ رہندیاں۔ تاں ہی ددھ دیندیاں نیں، اونج نہیں دیندیاں۔ کنا ددھ دے رہے ہو ایس ٹائم؟ ددھ اے 100 لیٹر۔ کیا بات اے۔ شاور ہن بجلی ہے کہ کوئی نہ؟ ہے نہیں میرا خیال اے۔ چلا کے وی وکھاؤ نا سانوں۔ پانی ختم ہویا، ڈرم چ پانی بھرنا۔ چلو کوئی نہیں۔ ادھر چیک کرو، ددھ والی مشین وی ہے۔ کم نوں تے ہتھ ہی نہیں نا لانا ایہناں۔ تے مشین نوں وی ہتھ لائیے تے تاں کر۔ اوہ بٹن دبانا کنا کو کم اے؟ اوہ تے پوچھل کھائیے تے پتہ لگدا اے اونج۔ جیویں گوہے دا پرچیا ہوندا نا۔ تے لے آؤ نا تسی وی۔ کنے دی اے؟ ایہہ ڈبل بکر، ڈبل کلسٹر اے نا، 1.75 لکھ۔ تہاڈی ایہدے نال سانوں ہتھاں نال ہی بارش۔ جیہڑی سنگل اے نا، ہاں۔ اوہ 1 لکھ دی، تسی سنگل لے آؤ۔ ایہہ وی سیلج، پراں وی سیلج پیا ادھر، سیلج نہیں مکدا۔ چیک کرو جی، جیہڑے کسے بندے نے سائیلج لینا ہووے، جیہڑا نا رابطہ کر سکدا بھائی ہوراں نال۔ بھائی ہوراں نمبر دے چھڈیا۔ سائیلج سولج، بھو شو جیہڑا سارا دستیاب اے۔ تے ہن جیہڑا نا ساڈی ٹرالی وی باہر لوڈ ہو گئی اے۔ تے ہن جیہڑا نا لے کے چلدے آں ٹرالی ڈیرے اٹاں دی۔ چیک کرو جی، اٹاں دی فل ٹرالی لوڈ کر لئی اے۔ ہن جیہڑا جا رہے آں ٹرالی لے کے ڈیرے۔ چل کے کل پرسوں تک آلے بن جانے نیں۔ کیوں فیر پورا کبوتراں دا شوق ہووے دا۔ ٹیم ادھر اپنی پوری اے۔ بندے گن لیو، پورے جے نا؟ چیک کرو جی، اوہ ادھر لگیا والی بال دا میچ۔ سانوں اصل شوق کوئی نئیں، اسی نئیں والی بال کھیڈدے، ہتھ پئے بھجدے نیں۔ چیک کرو، ادھر اک نیٹ ایہہ وی لگیا جی۔ پورا شوق ہو رہیا ساڈے۔ پورا شوق ہو رہیا۔ جاندی نا کوئی اٹ۔ اٹ جاندی نا، ڈینٹ پے جانا سی۔ اگے وی ڈبی اے۔ ایہہ فیشن بننا سی۔ فیشن سو ودھیا جیہا۔ کنا کو ٹائم؟ پچھ کے واہوا لگدے۔ جی؟ پچھ کے واہوا لگدے نیں۔ تھلے زمین چ آ کے۔ زمین چ آ کے لے جاندے، ساڈے کول نئیں اینے اچکے کھان۔ ادھر چیک کرو، اوتھے والی بال سی، ایتھے گیند بلہ اے۔ لے جو جوانو، چیک کرو جی، اوہ آ گیا اپنا ڈیرا۔ اک اوہ اتے آلا نکا جیہا نظر پیا آؤندا تہانوں، اک ہور اگے بنا دے۔ پورا شوق کراں گے۔ دو بنانے نیں؟ اوکے۔ فیر بازی لا دینی کرنی ڈائریکٹ وڈی وڈی، خاص کر کے ایہہ ڈیرے آلیاں نال۔ جوانو، ہل جاؤ ایتھوں۔ آئے آئے۔ آہو، توں ہی دینی۔ اساں اپنے ڈیرے لانی آ۔ مرے۔ Welcome back to ڈیرا۔ کیوں وسی؟ Welcome back to ڈیرا۔ ہن چلنے آں ڈیرے، اج جا کے لاہنے آں اٹاں۔ اٹاں دا جیک ای لانا تے لہہ جانیاں نیں۔ تے اصل کم جیہڑا کڈھنا سی، اوہ کڈھ آئے آں، اٹاں لد کے لے آندیاں نیں۔ تے ہن بس جا کے جیک لانا تے ساڈا کم مک جانا۔ تے ہن فیر اگلے جیہڑا نا اگوں دو ترے دیہاڑے ٹھہر کے ریت شیت منگا کے فیر جیہڑا نا اودے کوٹھے دے آلے بنان دے دو، فیر تہانوں نا کبوتراں دا وی شوق کرایا کراں گے۔ پورا جیہڑا نا ولاگ مزیدار ہووے کرے دا۔ تے ہن جیہڑا نا چلنے آں، فیر جیہڑا نا جا کے اٹاں لاہنے آں۔ چیک کرو جی، اپنے پائے تے اپڑ آئے آں جی۔ چیک کرو جی، ہن ایتھے لاہنیاں جے اٹاں، ویکھنے آں کی بندا اے۔ بھئی اٹاں لاہ لئیاں جے، ہن جیہڑا نا اٹاں پائی تے سائیڈ کرن لگے آں، کیونکہ جیہڑا نا اتھوں فیر ٹریکٹر ریڑھی لنگھانا ہوندا تد واسطے۔ جی ساریاں اٹاں آ گئیاں جی، ٹریکٹر وی ٹر گیا، ٹرالی شرالی، ٹراہ وی جیہڑا نا بن گیا۔ ہن سارا جیہڑا نا سسٹم ٹائٹ ہو گیا۔ ہن کل آوے دی تے نالے معاملات جیہڑا نا اگلے ولاگاں چ تہانوں شیئر کراں گے۔ باقی اج دا ولاگ اپنا اینا ہی سی، اٹاں لیاؤن دا، تے ولاگ واہوا ہو گیا۔ ہن میرا دل ہے اج دا ولاگ دا اتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی۔ کٹ رہے، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔